بابو جی، کی کھان لگے او؟ My dinner. What's that called? Curry tins. Bag ایڈا وڈا تے وچ بڑی تعریف کیتی، آہندے اسپیشل بوتل پیاواں گے، فیر ایتھے ای آ گیا۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، کھٹاں ہیں جی، بن رہیاں نیں سڑک دے کنارے، کنیاں سوہنیاں سوہنیاں، جیہڑے یو کے والے لوک۔ اک دو دفعہ نا خواب ہے جی، موٹر وے تے وی ہو کے آیا۔ خواب وچ؟ ہاں جی۔ کل ستا پیا اٹھیا، ویکھیا تے منجی تے پیا میں۔ ہاں جی۔ ایہہ ویکھی جے، ایہہ گڈیاں اجے وی چلدیاں نیں۔ ہاں جی، گڈی ساڈی تیار ہے جی ٹی روڈ واسطے۔ بسم اللہ، چڑھی پئی ہے۔ ہاں جی، چلو جی، سڑکاں سڑکاں صاف ہی نیں، خالی نیں۔ نکے گنے دا جوس تیار کر دتا، کہندا جی ودھیا جیہا گنے دا جوس۔ میں تیار کر گھدی ہے تے پالک وی گل گئی تے گوشت وی گل گیا۔ لو جی، پالک وی اسی لے لئی ہے۔ میں کہیا جی برانڈ نیو گڈی ہے جناب، ایتھے بہو، اے سی لگا۔ جی واسطے اسی لئے نیں مٹھے تے سلونے تے بہو سوہرا واسطے اسی لئے نیں خالی مٹھے۔ تے نال ویکھو آ یو کے دا تہانوں خاص جوس لبھدا نہیں، بے گنے جاندے نیں، مہینے مہینے دے رل گئے، تازے گنے، تازے گنیاں دا جوس تہانوں پیا۔ السلام علیکم جی، امید کردا سی سارے خیریت نال ہووگے، ودھیا ہووگے، بالکل ودھیا ہووگے تسی تے اسی وی ودھیا۔ تسی ویکھ رہے ہو سانوں پنڈ دے اندر گیڑے شیڑے لاندے ہوئے، رونق میلہ لاندے ہوئے۔ زندگی دے میلے نیں، ایہہ نہیں پتا کس ٹائم ختم ہو جان گے۔ اسی آہندے آں، اسی آہندے آں نہیں، اسی چاہندے آں جی، ہن اسی اپنے دیس، اپنے پردیس توں دیس چ آئے آں، انجوائے تاں کرنا بندا ہے جی، انجوائے کر رہے آں۔ چلو جی، اپنی وردی چینج کردے آں، دوسری وردی لاندے آں تے فیر اج ولاگ دا آغاز کردے آں۔ کی خیال ہے؟ کپڑے چیلے چینج وی کرنے چاہیدے نیں۔ فیر تسی کہنا دیسی جٹ اک ہی کپڑا پائی رکھدے، تیرے کول پیسے نہیں ہے۔ پیسے بتھیرے نیں جناب، استعمال وی کری دے نیں، لائی دے وی نیں۔ Long as you enjoy yourself، تسی اپنی لائف انجوائے کرو۔ ضروری نہیں ہوندا وڈے وڈے ریسٹورنٹ چ جا کے تسی کھاؤ گے تے تسی لائف انجوائے کرو گے۔ ہسبینڈ وائف اگر تسی جو پھر رہے ہو، جتھے وی کھا رہے ہو، انجوائے کر رہے ہو، سب توں مین ایہی ہوندی ہے نا چیز، انجوائے ہونا چاہیدا ہے۔ جو مرضی کھا کے انجوائے کرو، نکتہ چینی کرنا تہاڈا کم ہے، جواب دینا نہ دینا ساڈا کم ہے۔ ہسدے رہو تے وسدے رہو۔ اج دا ولاگ سٹارٹ کردے آں تہاڈی دعاواں دے نال۔ کی خیال ہے، کریے سٹارٹ کہ رہ نہیں رہیے؟ مینوں کہندا جی بوتھی سائیڈ تے کر، ولاگ سٹارٹ کر، تیری بوتھی ویکھ ویکھ کے نا اسی تنگ شنگ جیہے ہو جاندے آں۔ چلو کوئی نہیں، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ بوتھی تے میری ایہی ہوئے گی ہر نویں ولاگ دے۔ بوٹا ویکھیا، کہندے جی تہاڈے گھر بوٹا لگا، کتھوں لگا ہے؟ ہیں بھائی مظفر، ایہہ کدھروں بوٹا آ گیا؟ اوہ ویکھو نا جی، لک کے لگا ہویا بوٹا۔ ایہہ بھائی مظفر، ہے کیہڑی شے ہے؟ یا پیپل ہونا ہے یا بوہڑ دا ہونا ہے۔ پیپل یا بوہڑ۔ پٹ دے اینوں فیر، ایتھے بوٹے دا کیہڑا کم ہے؟ ایہہ پٹ کے شفٹ کراں گے انشاءاللہ۔ اچھا، ایہہ فیر تسی پوری کندھ لاہنی پئے گی۔ نہیں، نہیں۔ ایہہ نہ ہوئے پوری کندھ لاہ دے بھئی بوٹا شفٹ کرن واسطے۔ نہیں، نہیں، جو کر لیں گے۔ اچھا، ہو جائے گا؟ ہاں، جڑاں کڈھ لیاں نا، نکل جاسی۔ ہاں، ایہہ عجیب جیہی گل ہے جی، بوٹا لگا جتھے جگہ وی کوئی نہیں سی، اوتھے وی بوٹا لگ گیا۔ ایہہ کیویں جی، بین تے نہیں سی کدھرے سٹ کے گئے؟ ہاں، ایہہ پرندے جس ٹائم آیا کردے نا، تے فیر اوہ بارش آندی ہے۔ اچھا، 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 ایہہ پرندیاں دا کم ہے، فیر پرندیاں بوٹا لایا۔ لو جی، گڈی ساڈی تیار ہے جی ٹی روڈ واسطے۔ بسم اللہ، چڑھی پئی ہے۔ ہاں جی، چلو جی، سڑکاں سڑکاں صاف ہی نیں، خالی نیں۔ مرغے وی اذاناں دے رہے نیں، کبوتر وی اڈ رہے نیں جی۔ چلو چلیے بازار، کیونکہ صبح صبح نا اسی نا ہانڈی شانڈی پکا پکو کے فارغ ہو جاندے آں۔ میں جی ویلے نال آلو پالک لے آئیے، فیر پورا دن بندہ جو مرضی کرے، کردا رہوے جی۔ کیونکہ صبح صبح رش بالکل ہی گھٹ ہوندا۔ تسی پچھے ویکھ رہے ہونے، کوئی بندہ وی نہیں آ رہیا۔ تے تھوڑی دیر بعد فیر عوام نے نکلنا، کسے کم تے نکلنا ہے، کسے کدھر جانا ہے۔ تے اسی اپنی گڈی تے تازہ تازہ ہوا لواندے جا رہے آں اپنے پنڈ نوں۔ ہیں جی، گڈی اسی جی ٹی روڈ تے چاڑھی ہے تے سپیڈ 190 دی ہے جی، اوہ وی نان سٹاپ۔ کی خیال ہے، دیسی گڈی دا مزہ تے ہے نا؟ ولایتی گڈیاں سانوں پسند نہیں۔ میں کہیا جی دیسی گڈی، اپنی پنڈ والی گڈی چلائیے ایتھے، ولایتی گڈی چلا کے کی کرنا ہے جی؟ انجوائے کرنی چاہیدی ہے لائف۔ لوک تے کہندے جی ولایت جا کے وی نہیں بندے سائیکل چلاندے، اوہناں نوں ایہہ نہیں پتا سائیکل دے بڑے بینیفٹ نیں، صحت ودھیا رہندی ہے۔ بالکل جی، اسی پل دے اتوں جی اپنی گڈی کڈھ لئی ہے۔ تے ایہہ ویکھو نا سامنے گڈی کھلوتی، ملک رب نواز کچھیلے والے آ جی۔ بالکل برانڈ نیو گڈی ہے جناب، ایتھے بہو، اے سی لگا کھلا ہے جی۔ آئے ہائے، تازہ ہوا لیندے جاؤ، سیٹاں وی بالکل وی آئی پی قسم دیاں نیں۔ ایہہ وی تے سڑکاں تے چلنا اس ہے جی۔ ایہہ ویکھیا جے کنی سوہنی گڈی ہے، ودھیا جی گڈی پاکستان دی، اس نالوں تے ساڈی گڈی ماشاءاللہ سوہنی ہے جی۔ A1 condition چ چل رہی اے فی الحال۔ لو جی، اسیں آ گئے آں ماشاءاللہ جی۔ بھائی ہوراں کول جدوں وی آئی دا تے سبزی ایہناں کول لے کے جاندے آں، تازہ تازہ سبزی ہوندی اے، ہر اک چیز ہونی۔ مارکیٹ توں آ رہی اے آہستہ آہستہ۔ میں کہیا جی آلو دے دیو تے نال ماشاءاللہ پالک۔ لو جی، پالک وی اسیں لے لئی اے۔ میں کہیا جی گاجراں پرانیاں نیں، نویاں؟ کہندے جی تازہ گاجراں نیں، دوسرے علاقے چوں آندیاں نیں گاجراں۔ میں چلو جی ہو گیا ساڈا کم۔ تے گاجراں وی سوہنیاں سوہنیاں۔ میں ہن پاکستان آیا، گاجراں وی کھائیے ایہناں کولوں۔ ہیں جی، کیا بات اے۔ صبح the time اے، اجے رش بازار دے اندر اتنا نہیں اے۔ اوہی آ رہیا جس کسے سودا سودا لینا اے جی، پکان پکون واسطے چیزاں لینیاں نیں۔ نال بھائی ہور مرغے شرغے وی کوہ رہے نیں ودھیا تے۔ ہیں جی، ویکھو ایدھر کیا زبردست، ہر اک چیز تہانوں پتہ ودھیا جیہی مل جاندی اے اپنے سلاں۔ سوہنیاں سوہنیاں کھان والیاں گاجراں نیں۔ ٹینشن نہ لو جناب۔ کہندے جی ٹینشن نہیں لینی، گاجراں تہانوں سوہنیاں جیہیاں کڈھ کے دیاں گے تے کھاؤ گے تے یاد کرو گے بھائی نا۔ ایہہ تاں فائدہ ہوندا اپنے بندے دا، چیز صاف تے ستھری۔ بالکل جی، سودا اسیں لے لیا جی، بالکل ہن اسیں گڈی واپس لے جانی اے۔ گھر لے جاواں گے تے پکان گے۔ بھائی ہور مچھی وی ویچ رہے نیں، کسے دن مچھی وی کھاواں گے ایتھے، ہیں جی۔ ہن ایہہ نہیں پتہ دریا دی مچھی یا فارم دی مچھی، کیونکہ ایتھے فارم دی مچھی بہت ہی زیادہ وک رہی اے اج کل، تے دریا دی مچھی دس کے ویچ دیندے نیں۔ جیہنوں تے پچھان اے، اوہنوں تے پتہ لگ جاندا فارم دی مچھی دا سواد کیہڑا تے دریا دی مچھی دا سواد۔ بالکل جی، ہن اسیں آ گئے جی ریڑھی والے کول، ایتھوں لے کے جانے نیں مٹھے چاول۔ ویکھدے آں ہوندے وی ہین کہ نہیں۔ باس کہندا جی مٹھے چاول لین۔ میں جی ابو جی واسطے مکس چاول ایتھوں اسیں لے کے جاواں گے، کھاواں گے، ہیں جی۔ تہانوں پتہ اوہ کہندے سی ایتھے دے کھانے تہانوں پتہ بڑے سوہنے تے سوادلے ہوندے نیں۔ لوک صبح صبح آندے نیں ایتھے، ناشتے کردے نیں ودھیا جیہے جی، کیونکہ دن نوں کم وی تے کرنا۔ ماشاءاللہ جی، ایتھے رش بہت زیادہ ہوندا، لوک صبح صبح ناشتہ کردے نیں۔ ایہہ ویکھو، بھائی ہوراں کہیا جی مٹھے چاول اسیں لے کے جانے نیں۔ ایہناں کول کھانے تقریباً سارے ہی ہوندے نیں۔ ابو جی واسطے اسیں لئے نیں مٹھے تے سلونے، تے باس ہوراں واسطے اسیں لئے نیں خالی مٹھے۔ تے نال ویکھو آہ کیا بات اے ماشاءاللہ چنیاں دی، ہیں جی، تے نال ودھیا جیہا سلاد۔ تے لوک ویکھو نا اودھر بیٹھے نیں، کافی رش لگا اوتھے صبح دا ناشتہ کرن واسطے۔ میں جی اسیں وی نا گھر والیاں واسطے لے کے جائیے ایتھے، ہیں جی۔ لو جی، ماشاءاللہ بڑے سوہنے۔ فیر اسیں آ گئے جی اپنے برج تے۔ اوئے ہن کدھرے گاں سانوں نہ کدھرے کھڑاک کڈھے۔ او بھائی، پوزیشن ایدھر ہی رکھی اے، سانوں بچایا جے، ہور خیر اے۔ ہاں جی، او خیر ہوئے، میں کدھرے پین لگی اے، سانوں بچ ہی گئے آں۔ اللہ خیر کیتی تے، ہیں جی، کوئی پتہ نہیں ہوندا۔ بابا جی ماشاءاللہ جی، شہر ہی جا رہے نیں۔ اسیں وی گڈی ایس سائیڈ تے لا لیندے آں، ایتھے فیر اسیں جاواں گے لہہ، اگے لائناں ٹپانیاں نیں۔ آئے، گڈی اسیں کھلا دتی اے جی، شاپنگ ساڈے کول اے۔ چلدے آں، ہانڈی پکاندے آں تے فیر اج دن دا آغاز کردے آں۔ مٹھے چاول میں جی گھر بہہ کے کھاندے آں آرام دے نال۔ اگے کھوائے نیں باس نوں تے میں وی مٹھے چاولاں دا شیدائی آں۔ بسم اللہ۔ ابو جی ہوراں واسطے مکس لیاندے سی، کیونکہ اوہ زیادہ مٹھے پسند نہیں کردے، تے مکس ہون نا، سارے چھولے شولے پئے ہون، فیر سواد نال ودھیا ہو جاندا اے۔ ہاں، بالکل جی، اپنے کچن دے آ گئے آں، چاول شاول کھا کے۔ سودا تیار پیا بالکل۔ پالک، گاجراں وی پانیاں نیں؟ بالکل نہیں پانیاں۔ نال پیاز شیاز، دھنیا شنیا چھلیا پیا تے نال ٹماٹر شماٹر تے اپنا آلو وی پئے نیں تے ادرک جنجر وی چھلی پئی۔ پہلے تے کھاندے آں جی ودھیا جیہی گاجر، بسم اللہ۔ آئے ہائے۔ یو کے دی گاجر تے پاکستانی گاجر تے زمین آسمان دا فرق اے۔ ایہہ ٹیسٹی گاجر اے، اوتھے دی گاجر ٹیسٹی نہیں ہوندی۔ تے ہن سیزن وی اے ایہناں دا، میں تے سمجھیا سی آؤٹ آف سیزن نیں۔ تے سٹوراں والے ہونے کہندے جی ایہہ دوسرے علاقیاں چوں آندیاں نیں، ایہہ سیزن والیاں۔ ساڈے علاقے چ نا ذرا گاجر لیٹ لگدی اے تے اودھر پہلے لگدی اے تے اودھروں فیر ڈلیوری ایدھر آ جاندی اے ساری۔ دیسی گھیو دا ڈبہ اسیں وڈا سارا بنوایا سی نا۔ دیسی گھیو جائے تاں تے کم ہوئے گا۔ لگدا دیسی گھیو زیادہ وی نہیں پانا، ایہناں نال صحت خراب ہو جائے جی۔ اس کو کدھر رکھیں؟ ایہنوں ایتھے رکھ دیندے آں۔ توں باس خالی بہہ کے نا مینوں ویکھنا اے تے بقایا کم میرا۔ کیوں جی؟ لے، اک تاں مانیٹر کول ہووے نا تاں بندے نوں ڈر ہی لیندا اے۔ Put it down, that's nothing. اوہ ایڈا کیوں؟ That is nothing. باس کہندا جی، that's nothing. ٹھیک ہونا اے۔ بالکل جی، ویکھ لو جی، ٹماٹر شماٹر پا دتے نیں، بسار بسور۔ ہائے ہائے، کسے زمانے چ ایہہ وی کھائی دا ہوندا سی نا، تڑکا بنا کے بئی روٹی دے نال، تے سوہنا جیہا لگدا ہوندا سی۔ چلو، ہن نہ اوہ بئی روٹیاں رہیاں نیں، نہ اوہ چیزاں رہیاں نیں۔ ہائے ہائے، جیہلے اگے تڑکا بھجی دا ہوندا سی، خوشبو گوانڈھیاں تک جاندی سی، ہن ساڈے کول وی نہیں آندی۔ ماشاءاللہ جی، آلو پالک بڑی ودھیا جی بن رہی اے۔ پالک پا دتی اسی نا، پالک ساڈی تھوڑی سی تے آلو زیادہ سی۔ اسی پالک دا خالی ٹچ ای کرایا ساڈی۔ تہانوں شکل وکھا دئیے، ایہہ دیکھو نا جی، ہائے ہائے ہائے، لش پش کر رہی اے بالکل جی۔ دیسی دیہاتی بنی ہووے تے فیر لش پش تے کرے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، بالکل جی، ہانڈی میں تیار کر گھدی اے تے پالک وی گل گئی تے گوشت وی گل گیا ساڈا، گوشت کہندا، آلو گل گئے نیں۔ تے ہن روٹیاں باہروں لیاواں گے تندور توں تے فیر بہہ کے کھاواں گے۔ ہن ویکھدے آں باؤ ساڈی ہانڈی پاس کردا کہ نہیں، کیونکہ میں نمک بالکل تھوڑا جیہا پایا سی، کیوں مینوں نمک اچھا نہیں لگدا۔ اگر کسے نوں نمک چاہیدا، بعد وچ ہانڈی چ پا لینا، پہلے نمک میرے حساب دا ہوئے گا، ہانڈی میں پکائی۔ فائنل لک ساڈی ہانڈی دی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آلو پالک بڑے سوہنے جیہے پک گئے نیں۔ گھر دا بنایا گرم مصالحہ اوہ وی پا دتا اے۔ ایہہ ویکھو نا، آئے ہائے ہائے۔ روٹیاں لے آؤ فیر جیہڑے جیہڑے ویکھ رہے او تندور دیاں، تے نال بہہ کے کھانے آں فیر سارے رل کے، ہیں جی۔ ٹھیک ہو گیا، ویلے نال پہنچ جانا، کتے بچنا نہیں جے۔ گھر بیٹھا سی، رانے ہوری کہندے جی نکلو باہر نا، تہانوں کدھر لے کے جانا، ہن پتہ نہیں کدھر۔ مینوں کہندے سی گڈی پچھے بہہ جاؤ، ایہہ نہیں پچھنا جانا کتھے۔ رانا جی، ہاں جی، چلے او سارے؟ میں تہانوں اج لے کے جا رہا اک جی نویں چیز تہانوں نا کھوانی پیانی اے۔ اچھا۔ میں کہیا بھائی تنویر نوں نا ذرا اک کل the time نہیں دتا۔ ہاں جی۔ تے ایہہ گڈی ہن کڈھی اے گراج چوں اج۔ رانا صاحب، ایڈا خرچہ کرن دی کی لوڑ اے؟ کوئی نہیں بھائی جی، خرچے کیہڑے نیں؟ بھراواں توں کوئی خرچے پیارے ہوندے نیں، ہیں؟ ایویں تسی ایڈے سانوں خرچہ کرن دیندے کوئی نہیں تسی۔ او چوہدری صاحب، کوئی نہیں، کوئی ونڈے ہن خرچے بھائی تنویر، ہیں؟ اچھا۔ جی ہاں۔ رانا صاحب، کوئی نویں روٹ تے ہی لے چلے او، پتہ نہیں کدھر۔ او نہیں جی، نواں روٹ تاں کوئی نہیں ہے، پرانا روٹ ای۔ ہاں جی۔ تے فی الحال ایہہ وے ہن تہاڈے واسطے تاں نواں ہی ہے نا، ہیں؟ ہاں جی، سورج وی سامنے چمک رہیا، کنا سوہنا لگ رہیا۔ ہاں جی، ویکھو نا کتنا پیارا لگدا مینوں۔ اج گڈیاں تے سیراں ہی کرانیاں نیں ایتھے۔ انشاءاللہ جی، گڈی اپنی اے، اسی کیہڑا گڈی کسے توں منگنی اے۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ تے گل تہاڈی ٹھیک اے۔ دیکھ لو، VIP گڈی اے، ہیں؟ GT road تے چل رہی اے۔ جی، اب کیڈے آرام نال جا رہی اے، موٹر وے تے وی جانا ہووے تے چلی جاندی اے۔ اچھا۔ میں اک دو دفعہ نا خواب اے جی موٹر وے تے وی ہو کے آیا۔ خواب وچ؟ ہاں جی۔ کل ستا پیا اٹھیا، ویکھیا تے منجی تے پیا، میں آکھیا یار میں تاں موٹر وے تے پھر رہیا ہوں گڈی تے۔ ہیں؟ تے ایہہ کتھے آ گیا جی؟ ہاں جی۔ فیر گڈی ویکھی، میں کہیا گڈی وی اپنی دوئے جگہ تے کھلوتی اے۔ ہاں جی۔ رانا صاحب، گنے دا جوس تے نہیں پینا؟ ویکھ لو جی، آکھدے تے پی لیندے آں تھوڑا جیہا۔ ہاں جی، گنے دا پی لئیے۔ ہاں جی۔ چلو گنے دا پی لیندے آں۔ گڈی روک، بارڈر تے لاؤ ایتھے کدھرے۔ ہاں جی، فیر تہانوں اگے لجا کے جناب دودھ والی بوتل سپیشل پیانی اے۔ ہاں جی۔ ہاں جی۔ گڈی کتھے کھلانی جے؟ ایہہ گڈی وی ایتھے کھلو جائے گی، کوئی مسئلہ کوئی نہیں جی اس گڈی دا۔ سڑک دے کنارے؟ ہاں جی، سڑک دے کنارے جی۔ ہاں جی، جوس پیان لگے، ایہہ نہ ہووے کم خراب ہو جائے فیر۔ کوئی نہیں مسئلہ، اللہ معافی دے، خراب ہویا، جٹاں دے بال اے، چھوٹا موٹا جوس ایہدا کیہڑا آ جانا اے۔ بساں بُساں وی جا رہیاں نیں، گڈی سائیڈ تے لاؤ، کدھرے تھلے ہی نہ آ جائیے اسی۔ نہیں، نہیں، گڈی ایتھے کھلوتی اے، گڈی دا کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ ہاں جی، ہن تسی وی پینا پسند کرو گے، میں ہی کلیاں پینا؟ رانا صاحب، ایہہ تے زیادتی اے، نال لیا کے کلیوں پینا تسی ایتھے۔ دو گلاس نا ٹائٹ جیہے بچے جوس دے بنا۔ آئے ہائے ہائے۔ نیمبو شیمبو پا کے، ہیں؟ چھوٹے والے، چھوٹے والے۔ وڈے والے نہیں۔ رانا صاحب، ایہہ دیسی گنا، ولایتی گنا اپنا؟ ایہہ جی دیسی گنا جی۔ ہائے ہائے ہائے، ویکھو نا۔ جی ہاں۔ نکی مشین چلا دتی اے۔ ایہہ ویکھو نا بھائی تنویر، مشین ریموٹ کنٹرول اگے ہے۔ کیا بات ہے، ویکھو۔ جوان ویکھو، وردی ماشاءاللہ سپیشل پائی ہوئی ہے جی، ہیں۔ لو جی، آ گئے جی گنے دا جوس پین واسطے۔ رانا جی کہندے تہانوں گنے دا جوس پیاندے آں، اوہ وی سڑک دے کنارے آ جی۔ ایہہ ویکھو جی، پھاٹک کول اسی آئے آں، ایدھر بازار اے تے نال ہی بھائی ہور کھڑے نیں گنے دا جوس بنان واسطے۔ ایہہ ویکھو ماشاءاللہ جی، نکے گنے دا جوس تیار کر دتا۔ کہندا جی ودھیا جیہا گنے دا جوس پیو ایتھے۔ رانا صاحب، لگ تے بڑا سوہنا جیہا رہیا اے۔ ہاں جی، ماشاءاللہ جی، جس طرح ایہہ ویکھو نا، کڈی صفائی نال اس نے بنا کے دتا نکے نے۔ سٹرا وی لا کے دے گا۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے، ویکھو نا جی، رانا صاحب۔ ہاں جی، دو تہاڈے واسطے۔ جی نہیں جی، دوویں نہیں، اک تہاڈے واسطے، اک میرے واسطے، ایہہ تاں زیادتی بندی نا جی۔ رانا صاحب، پیو پہلے تسی، تہاڈے ٹرائی کردے آں، جے تہانوں پچ گیا تے فیر اسی وی پی لاں گے۔ ہاں ہاں، کیا بات ہے جی۔ ہاں جی، کیہڑی شے دی؟ جوس دی جناب، ہور کیہڑی شے دی؟ اچھا، شاید میں کیہا میری گل کر رہے ہو۔ نہیں جی نہیں، جوس پیو گے تے تہانوں پتہ لگ جائے گا۔ نکے واسطے فیر ودھیا جوس بنایا جی۔ کیا بات ہے، ماشاءاللہ جی، محنت کر رہے نیں جی سڑک دے کنارے۔ میں کیہا جی ہن گنے دا جوس تے پی لئیے۔ جانا سی کدھرے ہور سی، فیر کھلو ایتھے گئے آں۔ اوہ اس وجہ توں کھلو رہے آں جی، جاندیاں دل کیتا، میں کیہا یو کے دا تہانوں خاص جوس لبھدا نہیں، اوہ بے گنے جاندے نیں، مہینے مہینے دے رل گئے، تازے گنے، تازے گنیاں دا جوس تہانوں پیا۔ لو جی، ماشاءاللہ جی، جوس ویکھو، سڑک دے کنارے پین دا تے اک اپنا ہی مزہ ہے۔ آہ ہے جیہڑا نمک دا ٹچ دتا نا نکے، چس آ گئی۔ کیوں رانا صاحب؟ ہاں جی، بالکل جناب، نکے نے بڑے دل نال بنا کے دتا جوس سانوں جی۔ نالے آن جان والی ٹریفک ویکھو، کون کدھر جا رہیا، کوئی کدھر جا رہیا، تے نالے فیر گنے دا جوس انجوائے کریے۔ ہاں جی۔ ساڈا ٹھکانہ کدھر ہور سی تے نال اوہناں کہندے، "نہیں نہیں، کھلو جاؤ، ایتھے ہی گڈی کھڑی کر لیندے آں۔" تے رانے نوں گنے ویکھ کے رہن نہیں ہویا، کہندے، "جوس تے پینا بندا ہے۔" میں کیہا بھائی اوہناں نوں پیائیے، ہن یو کے چوں آئے ہن، جوس تاں پیانا حق بندا نا ہے۔ چس آ گئی ویسے۔ جی آئے گی چس، کیوں نہیں جناب؟ پیسے جی رانے ہوراں دینے نیں، میں دینے کوئی؟ ہاں جی، ہاں جی، پیسے تے میں ہی دینے جی، بالکل۔ ہن کدھر؟ جوس تاں پی لیا۔ جوس پی لیا جی، آؤ اگاں تہانوں اک ہور پاسے لے کے جانا جی۔ اچھا۔ ہاں جی، علاقہ تھوڑا تھوڑا سارا تہانوں پھرائیے نا، تہانوں پتہ لگے بھئی یو کے چوں آئے آں بھئی اس سال بعد کی تبدیلی ہوئی ہے۔ لو جی رانا صاحب، کھبی سائیڈ تے گڈی کر لو فیر جی۔ ہاں جی، ہاں جی۔ ہیلو رانا جی، کیہڑا روڈ ہے اپنا؟ ایہہ روڈ جناب فاروقہ روڈ جا رہے آں جی۔ اچھا، فاروقہ روڈ۔ ہاں جی، ہاں جی، بھائی تنویر، ایہہ نا فاروقہ روڈ۔ ٹریفک ویکھ کے جانا، ساڈی گڈی وی نا ماڑی جیہی ہے۔ نہیں جی نہیں، ماشاءاللہ ویکھو جی، ایہہ اپنی گڈی اپنے ہتھ سٹیئرنگ، اللہ پاک معافی دیوے۔ ہاں جی۔ ہاں جی، اسی باہروں باہر اپنی سائیڈ تے جا رہے آں۔ بھائی جان۔ بسم اللہ، بسم اللہ۔ اج نہیں بچ سکدے، اج نہیں بچ سکدے جی۔ سوینا جیہڑا ہے نا۔ آؤ جی۔ بھائی، عید دا چاند مانا۔ بسم اللہ۔ صاحب بھائی، کدھر پھرے بغیر گڈی توں؟ بس نماز پڑھی ہے، گڈی اوہ دھپ دی پئی، اوہ لین جا رہے آں۔ اچھا، میں شاید اک بوک شوک کر رہے بازار دے اندر۔ اور؟ اور کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ انجوائے کر رہے ہو فیر؟ جی ہاں، انشاءاللہ جی۔ اچھا، اج کل ویہلے وی ہو یا کم تے؟ ویہلے، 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 آوارہ گردی ویہلے۔ آوارہ گردی کردے پئے ہو؟ کرنی چاہیدی ہے، صحت واسطے اچھی ہوندی ہے، ڈاکٹر آہدے۔ ویکھو جی، ماشاءاللہ جی، کھٹاں ہیں جی، بن رہیاں نیں سڑک دے کنارے، کنیاں سوہنیاں سوہنیاں، جیہڑے یو کے والے لوک پسند کردے نیں۔ ایہہ ساڈے سیلانیاں چوں وی کافی لوک ایتھوں لے کے جاندے نیں۔ ایہہ ویکھو، آئے ہائے ہائے، کیوں رانا جی؟ ہاں جی، بالکل جی، ماشاءاللہ، سیلانی تیار ہو گئے، ویکھو نا۔ رکھیاں لوکاں دے آرڈر ہن۔ سب آرڈر نیں، بن رہے نیں، پاوے وی نال پئے نیں، گرین گرین، زبردست کڑھائی والے۔ دونوں سائیڈاں تے بھائی تنویر ویکھو نا، اودھر دکاناں نیں۔ ہاں جی، اوہ ویکھو۔ تیار ہو رہیاں جی۔ بالکل۔ ایتھے کم کافی زیادہ ہوندا لکڑی دا جی۔ ہاں جی، لکڑ دا کم جی، ہینڈی کرافٹ دا تے تیرے پوری دنیا چ مشہور ہے سیلانی دا جی۔ ایہہ رانا صاحب، اڈے تے آ گئے آں، گڈیاں جاندیاں نیں ایتھوں نان سٹاپ؟ بالکل جی، نان سٹاپ ہی جاندے نیں، ہیں۔ ہاں جی۔ تے ویسے دوسرے ٹائم we جاندے نیں۔ اچھا۔ ہاں جی، پنڈی، اسلام آباد۔ ویکھیا جے، ویکھیا جے، نو انٹری چ پائی اوہناں گڈی واڑی ہوئی ہے۔ ایہہ پاکستان ہے نا جی، ایتھے انٹری اونٹری نہیں ویکھدے جی۔ ویکھو، اوہناں اودھروں شارٹ کٹ ماریا۔ ہاں جی۔ ایہہ جناب، اسی ہن سیلانی اڈے تے جا رہے آں جناب۔ بالکل۔ ہاں جی۔ ایہہ ویکھی جے، ایہہ گڈیاں اجے وی چلدیاں نیں۔ ہاں جی، بالکل جناب، ایہہ وڈے بامبو ہن جی۔ وڈے بامبو ہن۔ ہاں جی، ایہہ فیصل آباد جاندے نیں جی۔ ہاں جی، رانا صاحب، کدھر آ گئے ہن؟ جو صاحب، میں تہانوں لے آندا سیلانی جناب، اگے شہر دے وچ آ جاؤ، بھائی ہوراں کول تہانوں دودھ دی بوتل پیاندے آں۔ اچھا، اس بوتل پچھے آئے سی؟ ہاں جی، اس بوتل پچھے۔ ماشاءاللہ، ایہہ سیلانی بہت اک نمبر دودھ بنا کے پیاندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ کیونکہ اج کل بوتلاں تے کافی ملدیاں نیں، اوہ کوئی ہور ہی مل نہیں، نہیں جی، نہیں، اوہ بوتل نہیں جناب، تسی پیو گے تے یاد کرو گے انشاءاللہ۔ ہاں جی، آؤ جی۔ بھائی ہوراں تعریف کیتی ہے، شام the time ہو گیا، ہن اسی آئے آں جی دودھ دی بوتل سپیشل والی پین۔ چلو جی، بھائی ہوراں کول سانوں دو بوتلاں دیو بنا کے ٹائٹ جیہیاں، ہیں۔ لو جی بھائی، ٹھڈی ٹھڈی جیہی کڈھ کے دیو جی۔ پاؤ پا دے۔ ایہہ ویکھو جی بھائی ہوراں دو بوتلاں۔ ہائے ہائے ہائے۔ بھائی ہور کہندے دودھ خالص ہوئے گا، بوتل مزہ نہ آوے۔ رانے ہوراں نوں دیو جی۔ رانے ہوراں نوں اک بوتل دیو نا صاحب۔ بہت زبردست بھائی تنویر۔ سوہنی ہے بوتل؟ ہاں جی۔ بوتل سوہنی ہے یا دودھ سوہنا؟ دودھ وی سوہنا جی، بوتل سوہنی، دودھ وی سوہنا۔ اچھا۔ ہاں جی۔ پیو فیر۔ ہاں جی، آہ ویکھو نا۔ ایہہ نہ ہووے معاملہ گڑبڑ ہو جائے اگے۔ نہیں، نہیں، انشاءاللہ معاملہ گڑبڑ نہیں ہوندا جی۔ تسی اللہ توکل پیو، انشاءاللہ خیر ہووے سہی۔ اچھا، تہاڈی گارنٹی تے؟ بالکل جی، رانے نے بڑی تعریف کیتی، آہندے سپیشل بوتل پیاواں گے، فیر ایتھے ہی آ گئے آں، بسم اللہ۔ واقعی رانا صاحب صحیح تعریف کیتی ہے، دودھ وی بڑا سوہنا تے جیہڑے میوے پئے نیں نا، ہائے ہائے، چس آ رہی اے۔ ایہہ بھائی تنویر، بھائی ہوری جیہڑے بڑے عرصے دے بناندے ہن تے جناب، ایہہ سردی چ جیہڑا میوہ لاندے نا سکا، اوہ وی VIP قسم دا لاندے ہن۔ اچھا۔ ہاں جی۔ ایہدا مطلب اگلی دفعہ سردیاں چ آواں گے جی۔ ہاں جی، بالکل، ایہہ جیہڑی چیز وی رکھدے نیں، اک نمبر رکھدے نیں تے VIP قسم دی، دو نمبری نہیں کردے۔ آ ویکھو نا، وچ میوے پئے نیں، بڑا سوہنا تے سواد، ٹھنڈ پے گئی ویسے نا۔ مہربانی رانا صاحب، تسی سانوں ایتھے لے کے میں آکھیا بھائی ہوراں نوں، UK چوں آئے جناب، تے انہاں نوں سپیشل جیہڑا نا بھائی ہوراں کول لے کے سیوا کر رہے ہو، مطلب اے۔ ہاں جی، بزرگاں واسطے وی اتھوں ہی لے کے جائی دا۔ مینوں بزرگ کہن لگا۔ نہیں، نہیں، تہانوں نہیں بزرگ، اپنے بابے ہوراں واسطے وی۔ اچھا، بابے ہوراں نوں کہن لگا، فیر ٹھیک ہو گیا۔ دل انہاں دا دل کرے نا۔ ویسے داڑھی تے وال چٹے ہو گئے نا، تے میں ینگ ہی۔ کوئی نہیں، اللہ معافی دیوے، ینگ ہی ہو نا، بچے ہو ساڈے واسطے تاں سارے۔ اچھا، ایڈا وی بچہ کوئی نہیں۔ کیوں، کوئی دو دن زبردست مزہ دتا جی۔ سانوں اک ہور ولاگر مل گئے نیں، اوہ وی اپنے جیویں اسی ویڈیو بناندے آں، اوہ وی بناندے۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک۔ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے جی آپ کا؟ میرا نام حسن ہے۔ حسن ہے، کہاں سے تعلق ہے آپ کا؟ میں ویسے تو سعودی عربیہ میں رہتا ہوں، لیکن ادھر چھٹی پہ آیا ہوں۔ اچھا، ماشاءاللہ جی۔ ویکھ لو، دو ولاگر اکٹھے ہو گئے نیں۔ پردیس چ تے علیحدہ علیحدہ ہوندا سی، اپنے دیش چ اکٹھے ہو گئے نیں۔ ہاں، ماشاءاللہ، شہر سیلانہ۔ سیلانہ دے آں جی۔ اپنا سیلانہ۔ بھائی مینوں ملے نیں، کہندے توں ویڈیو بناندے؟ میں بالکل بناندے آں ویڈیو۔ تے بھائی ہوری ویڈیو بناندے۔ تے کی ناں سی چینل دا؟ میرے چینل دا ناں تھرڈ اینگل۔ Third angle? ہاں جی۔ ایہہ بھائی ہور تھرڈ اینگل چ ویڈیو بنا کے وکھاندے نیں ساریاں نوں۔ ہاں جی۔ تے جیہڑے ویکھ رہے نیں ماڑے چنگے تے ساڈے میرے جان تے پہچان والے کمنٹ لازمی کرے گا۔ بالکل۔ اچھا، بھائی ہوراں the channel visit کرنا تے فالو انہاں نوں وی کرنا۔ تے مینوں بے شک نہ فالو کرنا، کوئی مسئلہ نہیں، ویڈیو ویکھ لیندے، ساڈے واسطے ایہی کافی اے۔ بڑی خوشی ہوئی جناب، تہاڈے نال ملاقاتاں ہو رہیاں نیں۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ کی حال اے بھائی جان؟ الحمدللہ جناب۔ ٹھیک ٹھاک ہو؟ والو جی۔ اج انجوائے ہو رہیا ایتھے؟ جی بالکل ہو رہیا۔ ماشاءاللہ، تسی وی ماشاءاللہ دودھ دی بوتل ہی پین آئے ہو۔ جی ہاں، جی بالکل۔ کیسا لگدا اے ایہہ کم ایتھے جیہڑے کر رہے نیں؟ بہت اچھا ماشاءاللہ، دودھ بنانا۔ تہانوں پتہ دودھ خالص لبھنا بڑا اوکھا جیہا کم اے۔ بڑا اوکھا جی۔ ہیں جی؟ الحمدللہ۔ مینوں تے رانا صاحب لے کے آئے، گارنٹی نال خالص تے مزہ وی آئے گا۔ جی جی، میں وی رانا رفیق ہاں نا جی۔ اچھا، تسی وی رانے ہو؟ جی ہاں، فرام سیلانوالی جی۔ ماشاءاللہ، رانے کافی نیں ایتھے بتھیرے۔ ہاں، کافی نیں۔ ٹھیک اے جناب، بڑی خوشی ہوئی تہاڈے نال ملاقات کر کے۔ بہت مہربانی جناب۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ بالکل جی، بوتل شوتل پی، انجوائے کر کے ہن اسی چلے آں۔ رانا صاحب، گڈی کڈھ لیو اپنی اڈے توں۔ ہاں جی، بالکل، ویکھو جی، گڈی گراج چوں کڈھ رہے آں جی، ایہہ نہ ہووے گڈی پھس جائے کدھرے، کم خراب ہو جائے گا۔ لائناں پار کر رہے سی تے رانے ہوراں دی گڈی دی کاٹھی ڈگ گئی اے جی، انہاں نوں پتہ نہیں لگا۔ ویکھو نا جی، رانے ہوراں نوں ایہہ وی نہیں پتہ لگا کاٹھی اودھر لائناں کول پئی اے، اوتھوں فیر ہن چک کے لے آندی۔ کوئی نہیں، وڈے وڈے شہراں چ چھوٹیاں چھوٹیاں گلاں ہوندیاں رہندیاں نیں رانا صاحب۔ بس ویکھو جی، ایہہ نظام ہی آنا، ساڈی گڈی دی سیٹ پچھے ڈگ گئی جی، سانوں ایتھے آ کے علم ہویا۔ تسی ویکھیا جی، بھائی تنویر مینوں دسیا نہیں، مذاق اڈا رہے ہو، ہیں؟ کوئی گل نہیں، وڈے وڈے شہراں ہو جاندی اے گل رانا صاحب، کوئی مسئلہ نہیں۔ چلو۔ بالکل جی، نماز پڑھ کے آ گیا ہاں جی۔ شام the time ہو گیا۔ بھائی ہوراں نوں کہیا سی تندور اتے نا سوہنیاں سوہنیاں چار اک روٹیاں سانوں تسی لا کے دینیاں نیں ودھیا جیہیاں۔ بھائی ہور کہندے نماز پڑھو، جد تک تسی آؤ گے تہاڈیاں روٹیاں تیار ہون۔ لو جی، گھر اسی آ گئے آں تے سلاد باؤس کترن لگا۔ اج ہانڈی باؤس نوں میں کھوانی اے باؤ جی۔ اج فیر آلو پالک تہاڈے واسطے سپیشل بنائی اے۔ تکنے آں اج کی اے جی۔ ہاں جی، اج تکن لگے ہو تسی؟ ہر ٹائم کہندے رہندے ہو میں ہانڈی نہیں بناندا، ہانڈی نہیں بناندا، اج بنا دتی فیر نا۔ نہیں، ہیٹ پئی۔ لو جی، خالی سلاد کھاؤ فی الحال۔ روٹی قسطاں پر آسی اجے۔ تندور والا روٹی دیسی تے فیر کھانے۔ بالکل بھریا ہونا ایس ٹائم۔ جی روٹی آ گئی اے۔ اوئے ہوئے ہوئے، گرما گرم تندور دی روٹی۔ ایہنوں دو پون شیراں چ علیحدہ کرو نا۔ سوہنی جی تندور دیاں روٹیاں ایہہ۔ ہائے ہائے، اک دن باؤ جی پیاز والی بنواندے آں۔ پیاز والی کھا لیو؟ کدے ٹرائی نہیں کیتی تے۔ پیاز والی، انہاں نوں پیاز دیاں گے، میں کہیا پیاز والی روٹی بنا کے دیو تندور والی، بڑی سواد۔ باؤ جی پہلا گرہ تسی لاؤ، عرصے بعد ہانڈی بنائی اے، ٹیسٹ کرو تے سانوں وی دسو ساڈی ہانڈی کی نقص اے۔ پہلے نقص میں دس دیندا، نمک تھوڑا ہونا اے۔ بقایا ذائقہ ذرا دسو نا۔ That's guaranteed. ہاں جی، بستی کر رہے ہو، تعریف کر رہے ہو؟ وڈا سارا گرہ لاؤ۔ ہاں جی۔ ٹیسٹ نائس ہے۔ ٹیسٹ نائس ہے۔ مرچاں بعد وچ اچھیاں، پر لون کوئی نہیں، لون۔ لون میں تھوڑا پایا سی تاں مرچاں بعد وچ آ رہیاں۔ بقایا ٹھیک ہے، گزارا کرے گی۔ تہاڈے ورگی تے نہیں، پر گزارا کرے گی۔ ہاں جی، سوہنی ہے جی۔ کی کھان لگے ہو؟ My dinner. بس تے کھول۔ کھائی چنز۔ بیگ ایڈا وڈا تے وچ مال تھوڑا۔ اوہ بالکل خالی ہے۔ ایڈا وڈا packet. It's dinner, 'cause I can't eat anything else. بالکل، اک روٹی اج ماشاءاللہ باس کھادی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن آہستہ آہستہ باس کرسپاں نال باس نوں بھوک چڑھ جائے گا۔ ماشاءاللہ جی، کھانا پینا کھا کے، آہ، سوہنی جی جیہڑی بنائی سی نا آلو گوبھی، ودھیا جی بنائی سی۔ ہاں جی، آلو دے نال پالک سی۔ باس نوں کہیا جی سچی سچی بولنا، جھوٹ مار کے مینوں خوش نہیں کرنا۔ کہندی لون مرچاں گھٹ نیں، حساب دیاں پئیاں سی، گرمی دا موسم ہے نا، کدھرے لڑ لڑ نہ۔ کہیا کم بڑا ودھیا جیہا سی۔ تے ٹھیک ہے جی، زندگی نے وفاق کیتی تے فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ ماڑے چنگے ساڈے ولاگ ہون گے ایتھے دے۔ تے کجھ جگہ تے اسی نہیں جا سکدے کیونکہ ایتھے دے حالات کجھ بہت ہی زیادہ سیریس نیں کافی جگہ تے، تے فیر فیملی دے نال جانا ایویں رسک لے کے تے فائدہ کوئی نہیں۔ کی خیال ہے جی؟ تے جتھے جتھے جان ہویا اسی جاواں گے انشاءاللہ۔ تے فیر تہاڈی پیار محبت ساڈے نال رہی، نہ وی رہی، تے فیر وی اسی جاواں گے۔ تے جان توں پہلے جی ٹیپ ٹیپ ایپ جنہاں بھین بھراواں استعمال نہیں کیتی، فٹافٹ دیسی جٹ یو کے دا پرومو کوڈ لا کے ڈاؤن لوڈ کر کے استعمال کرو۔ فرسٹ ڈے the exchange rate دے رہے نیں اج کل۔ تے گھر بیٹھے اپنے پیاریاں نوں پیسے بھیجو، 10 پاؤنڈ ملن گے یو کے والیاں نوں فرسٹ ٹائم یوز کرن تے، تے 10 ڈالر، 20 ڈالر یورپ والیاں نوں ملن گے تے 25 درہم یو اے ای والیاں نوں ملن گے۔ تے ودھیا جی آفر توں فائدہ اٹھاؤ، دیسی جٹ یو کے دا پرومو کوڈ لاؤ تے آپ وی سکھی ہوو تے اگلے نوں وی سکھی رکھو۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے دے حوالے۔